پہلے اللہ نو راضی کر لو، مرن تو پہلے اللہ نو راضی کر لو، جو راضی ہو جاندا ہے تو بعد موت تو سونی شے کوئی نہیں، جو ناراض ہے تو بعد موت تو بھڑی شے کوئی نہیں۔ میرے نبی دیاں دو گلاں میں، ایک نماز، نماز نہ چھڈیا۔ اللہ ساری دنیا پھرائی، پاکستان او کیٹو تو لے کے دے کراچی تائیں اللہ پھرایا، 15-20 سال تو زیادہ نمازی کوئی۔ اے میرا علاقہ 5-7%، اگر سندھ ٹپ جاؤ 1-2%۔ اسلام دی چھت میرے نبی والا خلق، میرے نبی والا سونا سلوک، میرے نبی والی سونی گفتگو ہے۔ میں ماں پیو نو آنا، اولاد نو عزت دیو، عزت نو واپس۔ میرے نبی فرمایا اکرم اولادکم، اپنی اولاد نو عزت دیو، عزت نو واپس۔ پہلا رشتہ دنیا چ خامند بیوی، آدم تے حوا، اللہ تعالی پہلا رشتہ بنایا خامند بیوی، تے اخیرلا رشتہ بھی بنایا خامند بیوی جنت چ۔ تانو سب تو وڈا صدقہ دساں، سب تو وڈا جہاد تو بھی وڈا جی دسو۔ فرمایا جس بچی نو طلاق ہو گئی تے وہ گھر آ بیٹھے، او دے تے خرچ کرنا سب تو وڈا صدقہ، سب تو وڈا صدقہ۔ ہندو کلچر ہے کہ ہندو مذہب وچ دھی دا کوئی حق نہیں، سارا پتراں دا حق۔ میرے نبی دی شریعت دھی دا حق وی ہے، پتر دا حق وی ہے۔